الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الانبیاء اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور تیاں دیوے پوت دیوے اسے اللہ دی رضا اوے کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا اے تیاں پوت یارو موتی انمول نے سارے اختیار ساڑھے اللہ کول نے رب دا تو دیتا ہویا کھاویں بندے آم پھر اوندے بینا سر کیوں جو کھاویں بندے آم اے چھاڑ دے تو شرک والے بول بولنے سارے اختیار ساڑھے اللہ کولنے اللہ تعالیٰ دی حمد و ثنا و بات بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ ماشاءاللہ تسی کافی دیر تو اللہ دے قرآن دیاں تلاوتاں سماعت فرما رہے ہو کوئی بات نہیں ہو سکتا ہے میرا اللہ اے رات لے کھلا دے ایک دفعہ اونچی درود پاک پڑھ لو اور سارے پڑھ لو تاکہ اللہ جی بھی راضی ہو جان مدینے والے نبی سلطان بھی راضی ہو جان ایک دفعہ بلند آواز نال سونے نبی تے درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے میرے تو پہلے ماشاءاللہ قاری صاحبان نے بڑا سونا قرآن پڑھے ہیں اور ایمیں محسوس ہو رہا سی جی میں ہونی قرآن پاک نازل ہو رہے ہیں اللہ جنہ نے قرآن پاک پڑھے ہیں اور اساں سنے ہیں اللہ اپنے دربار سے قبول فرما لے اللہ ذریعہ نجات بنا دے میرے استاد محترم ولی کامل فضیلت الشیخ مولانا حکیم قاری عنایت اللہ سلفی صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرمانے اللہ پاک انہوں تندرستی والی صحت والی ایمان والی ٹور والی اللہ لمبی زندگی عطا فرمائے اور اللہ میرے استاد محترم ولی الرحمن اور فضیلت الشیخ مولانا عبدالخالق سلفی صاحب
رحمت اللہ علیہ اللہ قبر حد نگاہ وسیع فرما دے جتھے لیٹے نے اللہ اونا دی وجہ کر کے سارے قبرستان والیاں دے حال تے رحم فرما دے حاجی غلام مصطفیٰ صاحب ماشاءاللہ بڑی محبت کرنا آلے بڑے پیار آلے اور میرے بھائی معاویہ صاحب اور حاجی راشد صاحب اسی جننے بھی ماشاءاللہ آئے ہو میں نے سارے دے نام دا نہیں پتا لیکن جن دے کرچے آئے ہو نا انہوں تو اڑے نام دا بھی پتا ہے اور انہوں تو اڑے کران دا بھی پتا ہے اور میرے سونے اللہ نو اے بھی پتا ہے اسی اس ٹائم سوچنے کی بیاں کیونکہ انہو علیم بذات الصدور اوتے دلان دے بھید بھی جاندے انشاءاللہ اللہ ساڑے دل بھی جاندے جن دے کرچے آئے ہوں میں دعا دے لگاں اللہ تعالیٰ تو انہوں کسے شہدی تھوڑ نہ آندے ایک باری ہولی جی آمین پمیں کہہ دیو پر سارے آمین کہہ دیو ساڑھے بھائی عبداللہ صاحب نو اللہ نے بیٹا بھی دیتے ہیں اللہ نے بیٹی بھی دیتی ہے اللہ دوانو نیک بنائے نمازی بنائے اللہ قرآن دے حافظ بنائے اچھی آمین کہہ دیو نصیب آلے اللہ نے بیٹا بھی دے دیتا ہے بیٹی بھی اے اولاد اللہ دی بہت عظیم ایک نعمت ہے سبحان اللہ حضرت صاحب کتھے یاد آئے مولانا شاہ عبدالغنی مرحوم رحمت اللہ علیہ کاموں کی والے اور خطبہ دیندیاں ان آیتاں دی اس آیت دی تلاوت کی تھی اسے ٹائمی روب ہے ایک بندے کو مجمع اندر بیٹے ہی بیٹے سن کہن لگے ایس میرے پرا کول بیٹے ہی بیٹے ایک بندے کول بیٹیاں ہی بیٹیاں سن کہن لگے ایس میرے پرا کول بیٹیاں ہی بیٹیاں اور اس تو اگے ایت دا حصہ پڑھیا اللہ جنوں چاہے پتر تیاں دیوے ساریاں والے ہاتھ لہرایا تو اڑے کول بیٹے بھی ہیں بیٹیاں بھی کہ شاہ صاحب نے اگلا حصہ پڑھیا ہچکی لگی شاہ صاحب دی اکھاں جے پانی آ گئے وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ وَقِيمًا شاہ جی روپ ہے کاموں کی دے ممبر تے کھڑے ہاں کہن لگے کاموں کی آلیوں اس ایت دی تفسیر ویکھنا جے آپ دے خطیب والے ویکھ لو شاہ عبدالغنی والے ویکھ لو میرے کول بیٹا بھی نہیں تے بیٹی بھی نہیں اے تقسیمہ سونے اللہ دیاں جنوں چاہے بیٹا دیوے جنوں چاہے بولو بیٹی دیوے اے مرضیاں ہوندیاں بابا جیاں دینے او پتران دی فوج دیتی اللہ حضرت یعقوب نوم اوے پتران دی فوج دیتی اللہ حضرت یعقوب نوم اوے نریاں تیاں دیتیاں سیلوت محبوب نوم اور تیاں تے پتر دیتے اللہ حضرت ایوب نوم کسے نو کو جدتا نہیں حضرت جی سن لو تیان دے نال اللہ پاک بیٹا دے یا بیٹی دینا اے اولاد دے بھی حق نے ماں پیاں دے جی میں ماں باپ دے حق نے نا اے میں اولاد دے حق نے حضرت صاحب کھان چوک میرے والے اللہ بیٹا دے یا بیٹی دینا سب تو پہلا حق اپنی اولاد دا نامی اپنی اولاد نو کسے نیک بندے دی گرتی دعانا کسے عالم دین دی گرتی دعا کسے اللہ والے دی گرتی دعا دینا اے اولاد دا پہلا حق آکے بابے ماشاءاللہ اے نظرہ مندے رہ جاندے نے آندے نے نانا میں کسے مولوی کلوں کیوں گرتی دعاواں میں تے نظر منیے میں تے پوترے نو آپ ہی گرتی دیاں گا اے بابا حاجی پمیں حکا پی کے مسیح تے آندہ ہوئے اے آندے نانا
گرتی تے میں آپ ہی دینی حضرت صاحب نانم اوے پہلا حق کیا کسے نیک بندے دی گرتی او سونیا مدینہ شہر اللہ تو انہوں مدینہ بخا دے تے چھیتی بخا دے ایک بار اچھی آمین کہہ دیو اللہ جاندہ ساڑھے بابا جی کیمرہ ماریا تے موتی پرو دیتے بابا جی آندے نے او مکو مدینہ کڑا ہے بابا جی آندے نے او جیدوں کندان دے سن مدینے دیاں آتے ماں ساریاں ٹھر دیاں سینے دیاں اے دلوں حسد تے بغض تے کینے دیاں اوے واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے اوے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اوے کڑا مدینہ بابا جی آندے نے جیدوں روزہ ہے مدینہ اوے جیدوں روزہ اطہر اے نظر پوے ایس دل پہ صبر نو صبر پوے اے بے نور اکھانو نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آڈے آڈ پوان کمینہ میں ہاتھ چوک چوک پوان مدینہ میں ہاتھ چوک چوک پوان کمینہ میں منگارہ پکولوں شہر مدینہ میں اور پتہ نہیں کدوں منظور دعاواں ہوندیاں نے اللہ سونیاں اے جنہیں آئینے مدینہ وخا دیں آپ سرکار جرا سونے نبی دے مدینہ آن تو بعد سب تو پہلا بیٹا پیدا ہویا انہوں سرکار نے انہوں گڑتی بھی آپ دیتی نا حضرت صاحب سونے پیغمبر دیں کانجی آواز آئی پیغام آیا سونے اللہ نے توڑی بیٹی سیدہ فاطمہ سونے نبی دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے توڑی بیٹی دے کار اللہ نے بیٹا تا فرمایا اولاداں والیوں اللہ تیاں دیاں چولیاں ہریاں کرے اوہ ماپیاں نوں چاہتے چاڑی جاندے سرکار نوں چاہ چڑھ گیا نا آپ سرکار اپنی بیٹی فاطمہ دے کرے گئے نا جا کے سرکار نے گڑتی آپ دیتی حضرت جی سن لو کسے نیک بندے دی گڑتی دعایا کرو یہ سب تو پہلا حق اللہ پاک دوسرا حق کیا اللہ بیٹا دے یا بیٹی دے ان دا نام ہی سونا ہونا چاہی دے ان دا نام جرا اللہ نو سب تو نام پیارا ہے نا عبداللہ نام اللہ نو بڑا پسند ہے عبدالرحمن نام اللہ نو بڑا پیارا ہے نا اللہ بیٹا دے یا بیٹی دے نا ان دا نام ہی سونا رکھیا کر یہ اولاد دا حق ہے حضرت جی مدینہ شہر اللہ اے جنہیں آئینے مدینہ بخا دیں میں مسافر تے دعا دے رہے آمین کہہ چھنڈو اللہ جاندہ بابا جی موتی پر ہو گئے بابا جی آندے نے او مکہ شہر نراللہ او مدینہ برکتاں والائے جنہیں جانا ایک باری اچھی کہہ دیو سبحان اللہ اللہ جرا اچھی آنکھیں چھیتی لے جی بابا جی آندے نے مکہ شہر نراللہ اوہ مدینہ برکتاں والائے اونا دعا شہران دیم کی تیرا برکوالیے مکے تے مدینے دیم کہ بات نرالیے اوہ مکے دیو نگلیوں اوہ مدینے دیو نگلیوں کستوری دیو
डलियो तुसां रज रज चुमे आए ओए जिंदी कमली कालिए ओ किड़ा मदीना बाबा जी आंदे ने चलो यार सारे आमिन क्या जे और चलो यार को बात चलिए साफे गली जा मलिए ओथे ओथे नफल भी उमराए हर शहर यालिए ओ मक्के मदीने किए अल्लाह जानदा साडा बाबा कैमरा मार के मोती पर हो गया बाबा जी आंदे ने सिद्दीक फारूक निराले ने ओ ते फुल खुशबू वाले ने ओए फैसलाबादिया ओना फुल्लां विच सोता है हाय ओना फुल्लां विच सोता है ओए सोने बाग दा मालिए ओए किड़ा मक्का मेरे वाले तको भाई मुआविया बाबा जी अल्लाह जानदा एवें लगदा है जिवें बाबा जी नक्शा खिंच के मोती पर हो गए बाबा जी आंदे ने ओ जन्नत दा नजारा है ओ जन्नत जन्नत दा नजारा है हजरे अस्वद प्यारा है जिन्ने जिन्हें वेख्या मंजर ना हो तो एक बारी कवे ना सुभान अल्लाह जिन्हें जिन्हें बोसा लिया ना पत्थर दा एक बारी फिर कह दो सुभान अल्लाह साडे बाबा जी नक्शा खिंचन डैने के मक्के है की बाबा जी आंदे ने ओ जन्नत दा नजारा है हजरे अस्वद प्यारा है ओ जिन्नो जिन्नो चुमन लई दुनिया होंदी हालो बेहाल क्यों भी उत्थे दुनिया हालो ब्याली होंदी है कि नहीं जिन्हें जाके बोसा लिया कहो सुभान अल्लाह यकीन जानो अल्लाह कैसा मंजर है जो मैं ना वापस आन लगा ना मैनू उथे मैं चलो आखिरी बार फिर बोसा लै ला धक्के बड़े सन फिर मैं भी आदि मुहब्बत का इजहार किया साहब मैं आदि मुहब्बत का इजहार सामने खड़ा सी पहरेदार शुरता फिर मैं भी आदि मुहब्बत का इजहार इवें किया एक बारी हौली जी कहो बोला सुभान अल्लाह जे सीना ना ना ठहरा तो फिर क्या एक बारी फिर आखो सुभान अल्लाह वापस आन लगा मैं जल आखिरी बार बोसा ही लै ला धक्के वजदे पे सामने खड़ा पहरेदार फिर मैं उनदे वाले हाथ करके ना इशारा कर मैं आदि मुहब्बत का इजहार इवें किया तेरी खैर होवे पहरेदारा थे हजरे अस्वद चुम लैन दे कह दियो सुभान अल्लाह तुसी तो माशाल्लाह फैसलाबादी हो बड़े माशाल्लाह जवान हो बहादुर ढिले जा क्यों बैठे उच्ची कहो सुभान अल्लाह अल्लाह हो अल्लाह जानदा किहड़ा टाइम होया फरिश्ते तुहाड़ियां एक मेरी गल सुन लो साडे किसी मौलवी की गल समझ तुहानू आवे ते भावें ना आवे नेकी जरूर लभ जाएगी किसी मौलवी की गल समझ आवे ते भावें ना आवे ना किसी की गल भावें तुहानू उत्तों उत्तों लंघदी जाए ना लेकिन जिन्नी देर मस्जिद बैठे रहोगे किरामन कातिबिन कलमा चलाई जाएंगे लिखी जाएंगे मसीते बैठा रहे नेकियां लिखी जाएंगे हो सकता है इस मजमे कोई एक भी अल्लाह दा यार ते सज्जन एक भी अल्लाह दा बेली बैठा होया अल्लाह दी गैरत दी कसम एक भी उनदा यार इस मजमे च होया उनदे लड़ लगे सारे बह गए अल्लाह दी पर सारे ही मुआफ फरमा देवेगा कोई पता नहीं इस मजमे च अल्लाह दे किन्ने को सज्जन बैठे होंगे पर कई मौलवियों को ना थर्मेमीटर ने अजकल मौलवियों को दो दो किट्ठा लंबे थर्मेमीटर दोनों ला के चेक करनगे ओ अबू जाल आ रहे ओ फिरौन आ रहे ओ जनमी आ रहे ओए मौलवी जी तेरे को अथॉरिटी की है किसे नबी दे उम्मती नु किसे अल्लाह दे बंदे मुसलमान नु फिरौन आखे जहन्नमी आखे अबू जाल आखे अल्लाह जानदा सानू ते ये नहीं पता कि साडे नाल की बन जाना है अदल करे ते थर थर कंबन उचियां शाना वाले जे फजल करे ते बख्शे जावन साडे वर्गे भी मुंह काले
ਤੁਹਾਡੇ ਜੇ ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਦੇ ਕਿੰਨੇ ਸੱਜਣ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਚੱਲਣਾ ਆਮੀਨ ਤੇ ਸਾਰਿਆਂ ਦੀ ਗੱਲ ਬਣ ਜਾਣੀ ਜੀ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇਸ ਸਾਲ ਹਜ ਕਰਾ ਦੇ ਆਖੋ ਆਮੀਨ ਕਿਉਂ ਵੀ ਅੱਲਾ ਕਾਦਰ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਅੱਲਾ ਕਾਦਰ ਹੈ ਹਜਰੇ ਅਸਵਦ ਵਾਲੇ ਵੇਖ ਕੇ ਨਾ ਮੈਂ ਆਪਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਮੈਂ ਕੀਤਾ ਤੇਰੀ ਖੈਰ ਹੋਵੇ ਪਹਿਰੇਦਾਰਾਂ ਤੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਚੁੰਮ ਲੈਣ ਦੇ ਉੱਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇਰੀ ਖੈਰ ਹੋਵੇ ਪਹਿਰੇਦਾਰਾਂ ਤੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਚੁੰਮ ਲੈਣ ਦੇ ਕਿਉਂ ਅਸਾਂ ਕਰਨਾ ਹੀ ਰੱਬ ਦਾ ਨਜ਼ਾਰਾ ਤੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਚੁੰਮ ਲੈਣ ਦੇ ਨਾ ਉਹ ਤੋਰ ਨਾ ਅਰਸ਼ ਮੁਅੱਲਾ ਉੱਥੇ ਹਰ ਵੇਲੇ ਰੱਬ ਦੀ ਤਜੱਲਾ ਓਏ ਫੈਸਲਾਬਾਦੀਆ ਓਏ ਤਾਈਓ ਝੁਕਦਾ ਉੱਥੇ ਜੱਗ ਸਾਰਾ ਤੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਚੁੰਮ ਲੈਣ ਦੇ ਤੇਰੀ ਖੈਰ ਹੋਵੇ ਪਹਿਰੇਦਾਰਾਂ ਤੇ ਹਜਰੇ ਅਸਵਦ ਚੁੰਮ ਲੈਣ ਦੇ ਯਾ ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਆਏ ਨੇ ਮੱਕਾ ਮਦੀਨਾ ਵਿਖਾ ਦੇ ਔਲਾਦ ਦਾ ਦੂਸਰਾ ਹੱਕ ਹੈ ਅੱਲਾ ਪਾਕ ਬੇਟਾ ਦੇ ਜਾਂ ਬੇਟੀ ਦੇਣਾ ਉਹਦਾ ਨਾਮ ਸੋਹਣਾ ਰੱਖੋ ਸਰਕਾਰ ਨੂੰ ਇਤਲਾਵਾਂ ਪਹੁੰਚੀਆਂ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਨੇ ਬੇਟਾ ਦਿੱਤਾ ਤੁਹਾਡੀ ਬੇਟੀ ਫਾਤਮਾ ਦੇ ਘਰ ਸਰਕਾਰ ਆਏ ਅਨ ਕਰਕੇ ਚੁੱਕਿਆ ਇਹ ਕੌਣ ਹੈ ਜਿਨੋਂ ਸਰਕਾਰ ਚੁੱਕੀ ਖੜੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਇਹ ਉਹ ਹਸਤੀ ਹੈ ਜਿਨੋਂ ਸਰਕਾਰ ਇੱਕ ਦਿਨ ਅਨ ਕਰਕੇ ਚੁੰਮਣ ਦੇ ਬਜਾਏ ਸੁੰਗਣ ਲੱਗ ਪੈਣਾ ਸਿਹਾਬਾ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ ਅਸਾਂ ਪਹਿਲੀ ਵਾਰਾਂ ਵੇਖਿਆ ਲੋਕ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਨੇ ਐ ਤੁਸੀਂ ਸੁੰਘਦੇ ਪਏ ਹੋ ਸਰਕਾਰ ਆਖਿਆ ਜਿਬਰੀਲ ਆ ਕੇ ਮੈਨੂੰ ਦੱਸ ਗਏ ਇਹ ਮੇਰੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਹਸਨ ਤੇ ਹੁਸੈਨ ਇਹ ਜੰਨਤ ਦੇ ਫੁੱਲ ਨੇ ਤੇ ਮੈਂ ਜੰਨਤ ਦੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਖੁਸ਼ਬੂਆਂ ਲੈ ਰਿਹਾ ਸਰਕਾਰ ਆਖਿਆ ਓਏ ਅਲੀ ਸੋਹਣਿਆ ਇਹਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖਣਾ ਹੈ ਤੇ ਸ਼ਰੇ ਖੁਦਾ ਮੁਸਕਰਾ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਸੋਹਣਿਆ ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ ਹਰਬ ਰੱਖਣਾ ਜਾਣਾ ਹਰਬ ਇਹਦਾ ਨਾਮ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਅਲੀ ਲਾਲਾ ਅਲੀ ਨਾਮ ਇਹਦਾ ਨਾਮ ਮੈਂ ਹਸਨ ਰੱਖ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾ हसन ना मेरे सोने पैगंबर रखिया अल्लाह ने दूसरा बेटा ता फरमाया सरकार फिर पुत्र नो चुकया आखे आली इंदा ना की रखना है ते शरे खुदा फिर मुस्कुरा के कहन लगे आंदे ने सोने इंदा नाम है हुसैन रखना है आंदा सोने इंदा नाम है हरब रखना है आ फरमान लगे अली ना इंदा ना ते मैं हुसैन रखना है ओए हुसैन कौन है इंदा इब्ने ज़ियाद दे सपाइयां हजरत हुसैन दा सर पाक अन करके नेज़े ते लटका के ना जिस टाइम इब्ने ज़ियाद दे दरबार च पहुंचाया ना अन करके टेबल दे ऊपर ओ सोने इमाम हुसैन दा सर पाक एक थाल च रखिया है ना इब्ने ज़ियाद दे सामने अन करके एक टेबल मेज पे आए ना इंदे सामने हजरत हुसैन दा सर पाक रखा गया इब्ने ज़ियाद दे हाथ च छड़ी है ना ए बेईमान ने इमाम हुसैन दे होंठां ते छड़ियां मारियां एक सिहाबी कहन लगा इब्ने ज़ियाद मैनू वडना ही ते वड दे मैनू मारना ही ते मार दे पर कान खोल के सुन ले ए जिन्ना होंठां ते छड़ियां मारे उस टाइम मैं वेंदा पिया सन इन्हां होंठां नूं सरकार बोसा दे रहे सन जिन्हां होंठां ते छड़ियां मारे
کتے آسمان نہ پھٹ جائے نا کتے اللہ دی زمین نہ پھٹ جائے نا اینا ہونٹاں تے چھڑیاں نہ مار اے ہونٹوں نے تیرے سرکار اینا ہونٹاں تے اپنے ہونٹ لائے اے ہونٹوں نے جنہ ہونٹاں تے سرکار نے اپنی زبان مبارک نہ بچیاں نو چسائی سی امام حسین دے ہونٹاں تے چھڑیاں مارن والا ابن زیاد اے دنیا دا کمینہ مریا نا لوگ کہن لگے لکھن والا لکھیا ہے نا اندے منہ چوں سپ وڑ دے اندے کنہ سانی باہر نکل جان دے ابن زیاد دے نک سانی سپ وڑدا ہے نا اندے کنہ سانی باہر نکل جان دے امام حسین دا نام اے سرکار نے نام رکھیا آکھے علی نانا اندہ ناتے میں حسین رکھنے حسن نامی سرکار رکھے حسین نامی سرکار رکھے اللہ پاک اولاد دیوینا حضرت صاحب نا سونا رکھیا کر ایک سونے نبی کو لے کان والا آکے آندے سونے میرے کار وچوں پریشانیاں نہیں جاندیاں ایک پریشانی جاندی اگلی پریشانی آکے بوا مال کے کھڑی ہوندی فرمان لگے تیرا نا کیے آندے سونے میرا نا حسن ہے فرمان لگے جا کے اپنا نام تبدیل کر لینا تیرے نا دا میں نہیں پریشانی تیرے نا دا میں نہیں غم میں اگر تو نا بدلیا میں تیرے کر پریشانیاں دیا رہن گیاں اس واسطے اولاد دا نام سونا رکھنا اے بھی اولاد دا حاکم اللہ بیٹا دے یا بیٹی دینا ان دا نام نبیاں تے نام رکھ ان دا راہ صحابہ تے نام رکھ اپنی بچیاں دا صحابیات تے نام رکھ اولاد دا تیسرا حق ہے اللہ بیٹا دے یا بیٹی دے 7 دنوں تو بعد ان دا حقیقہ بھی کرنا چاہیے نا میرے سونے نبی جیسا ٹائم پیدا ہوئے نا سیدہ منج کر کے چکیا تے مائیوں میں ایمنوں کہن لگیاں نیوں میں ایمن جائیں نا سرما تے لے آنا آج میرے پتر دیاں کھاں جے سرما تے پا دیں مائیوں میں ایمن کہن لگیاں جے میں سرما لین گئیاں میرے باہران دیاں ان کر کے میں سونے تے مکھڑے پاتا ہوں ایک چٹے رنگ دا کمبل ہے نا اندے جے سرکانو لپیٹے آئے نا جے میں چہرے تو کمبل پیچھے ہٹا کے وینیاں میرے آنتوں پہلاں اے سرما کسی نے پہلو ہی پا دیتا ہے نا تے سیدہ آمنا اپنے پتر والے ویکھیاں اکھاں ٹھر گئیاں تے ہس پئیاں تھوڑی دیر تو بعد سیدہ آمنا رو پئیاں تے مائیوں میں ایمن کہن لگیاں نی آمنا اگے ہسییں تے ہون رو پئیں اندی کی وجہ تے سیدہ آمنا کہن لگیاں نیوں میں ایمن ہسی تانساں پتر ویکھیا تھکاوٹاں لے گئیاں نے بیٹا ویکھیا ہے نا کلیجہ ٹھر گیا ہے نا نیوں میں ایمن روتا پئیاں آج کاش اندہ باپ عبداللہ زندہ ہوندہ آج ابو ہوندہ تے کنہ راضی ہوندہ آج باپ ہوندہ تے کنہ خوش ہوندہ کیونکہ میرے نبی دے آنتوں پہلا ہی باپ دا سہارا اٹھ گیا ہے اے تی اللہ دا قرآن میں آندہ عالمی اجد کا یتیمہ فآوا عالمی اجد کا یتیمہ فآوا حضرت آمنہ رو پئیاں آکھیانیوں میں ایمن آجندہ باپ سردار عبداللہ زندہ ہوندہ اندی بام پھڑ کے سونے سونے کھلونے لے کے دیندہ آجندہ باپ عبداللہ زندہ ہوندہ اپنے پتر نو سیران کراندہ یا تے غیبی آواز آئی ہوئے گی نیامنا اپنا خیال کڑے پاسے لے گئی نیامنا جیسے ٹیم انہوں کھلونیاں دی لوڑ پہ گی نا نیامنا اے تیرا پتر مکے دے بازار دے کھلونیاں نال اے نہیں کھیلے گا اے تیرا بیٹا زمین تے بیٹھے آسمان والے ہاتھ کرے گا آسمان دا چرن توڑ کے نا کھلونا بنا کے میں تیرے پتر دے پیران چے سوٹ دیاں گا
نیامنا جس ٹائم سیر دی لوڑ پہ گی نا سبحان العظیم اسرا بعبدہ لیلا من المسجد الحرام نیامنا سیر دی لوڑ پہ گی نا اے تیرے پتر نو اے مکہ دیاں سیرہ نہیں کراواں گا بلکہ ستے آسمان چیر کے جنت دیاں سیرہ کرا دیواں گا تے 7 دنوں تو بعد سردار عبدالمطلب نے عقیقہ کیتا مکے دے سارے سردار جمع کر سارے نو بلا کے نا روٹی کھوائی تے کھانا بوٹیاں سامنے پہ اے سردار کہن لگے سردار عبدالمطلب او سانو بچہ جڑا بچہ پیدا ہویا ہے اون دا نام کی رکھی ہے تے ساڈے بابے نقشہ کھینچی ہے بابا جی آندے نے محمد دے چاچے تے بابے تے تائیں اوے نبی جی جا 7 دن دے ہوئے تے آئے اوے کٹھے ہو کے دعوت تے اے بندے نے سارے اوے نبی جی دے دادانو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی ہے آیا کی نام اس بچڑے دا رکھیا رکھایا اور دادے نے سنیا تے اگوں سنایا میں ان دا سونا نام محمد رکھایا اوے محمد جا سنیا تے پہ گئے کو کارے نبی جی دے دادا نو کہندے نے سارے اے ساڑے نزدیک تانگ او کھا جے آئے اے محمد اے نام انو کھا جے آئے تے دادے نے سنیا اندر بولائے اوے نبی جی نو گودی چوک کے لے آئے اوے کہن لگے سب سارے نو کہن لگے سردارو اوے کہن لگے سب نانو او دا نظر آنتے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو اور جنوں تک تک کے نہیں راجتیاں اکھاں میں محمد نہ رکھاں تے ہو رکھی میں رکھاں کہہ دیو سبحان اللہ جا حسن محمد دے اونا کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گزارے سردار عبدالمطلب نے 7 دنوں تو بعد کی کیتا بیٹا ہوئے تے 2 سر بیٹی ہوئے تے 1 شرط کوئی نہیں بھی دوندہ ہوئے کوئی شرط نہیں لنگڑا جیا مردی ہوئے پر 2 سر بچے واسطے حضرت صاحب بچے دا عقیقہ کیتا جائے نا بعض بچے جرے نا ہر ویلے بیمار رہندے نے اگر عقیقہ کر دیو نا نبی پاک دی حدیث تے عمل کرو گے اللہ بچے دیا بیماریاں دور فرما دیندے جرا بچہ نانا ٹھیک ہوندہ ہوئے ہوندہ عقیقہ فی الفور کیتا جائے حضرت صاحب اولاد دا حق کے بیٹا ہوئے یا بیٹی تے اگلا حق سن لو تے انل بیٹا ہوئے یا بیٹی درمیان چے ڈنڈی نہیں مارنی بعد دفعہ بیٹا ہوئے تے ٹیلی فون کھڑک دے دوستانو پتر ہوئے ہے مٹھیائی ونڈی جان دی دعوتہ ہوں دیاں جو بیٹی ہوئے تے منہ تے 12 واج جان دی کیا بیٹی ایڈی بری چیز اگر اینی بری چیز بیٹی ہوندی اللہ کدی بھی آدھے یار نو کٹھیاں 4 تیاں نہ دیں دے 4 بیٹیاں سرکار دیاں نبی پاک دیاں حضرت صاحب بیٹا ہوئی یا بیٹی درمیان جے ڈنڈی نہیں مادی کئی بندے بیٹا ہوئے نا جلسہ بھی کران گے مٹھیائیاں ونڈن گے بیٹی ہوئے تے کسی نو دس دے ہی نہیں تیلو شرم آ رہی کیا تیری ماں کسی دی بیٹی نہیں سی جڑیاں تیرے کر پہنا نے وہ بیٹیاں نہیں اللہ
نبی علیہ السلام دا شہر مدینہ یا اللہ جنہیں آئے نے مدینہ وخا دے اچھی آمین کہہ دیو قاری عبدالمنان صاحب تسی بھی آکھو آمین ایک بار سارے کبھو اچھی آمین نبی علیہ السلام سونے نبی دے صحابی تشریف فرماسن ان دا بیٹا باروں دوڑیا آیا انہیں آندیاں نال بیٹے نو سینے لایا متھا منہ چومیا تھوڑی دیر تو بعد ان دی بیٹی باروں آئی انہیں ایمیں تھاپڑی مار کے ایمیں کول بٹھا لیا حدیث پاک لکھی ہے انہیں ایمیں تھاپڑی ماری بیٹی نو تھاپڑی مار کے کول بٹھا لیا سرکار ویندے پیسن آ فرمان لگے اوے میرے صحابی آج میرے محمد دے بیٹھے آئی تیاں دے حق ماری جاندی ہو آج میرے بیٹھے آئی بیٹیاں تے ظلم کیتی جاندے ہوں میں تواڈے کولوں پوچھنا چاہنا کیڑا ہونے پتر دے نام باغ لا دیتے ہیں یا مکان لا دیتے ہیں صرف منہ متھا نہیں چومیا اپنی بیٹی دا متھا نہیں چومیا بیٹا باروں آیا ہے ان دا منہ متھا چومیا سرکار آکھے ہیں آج میرے بیٹھے ہیں بیٹیاں دے حق ماری جاندے ہوں تیاں تے ظلم کیتی جاندے ہوں حضرت صاحب اینا بیٹیاں دے اینا بہناں دے حق نہ ماریا کر اینا دے حق دے دیا کر بابا حاجی آدھی قبر چی اگانا بالی پتران دے نام دکان لا کے مکان لا کے جائیداد لا کے بیٹیاں نو محروم کر کے آدھی قبر چی اگانا بالی سن سرکار نو کنا پیارے بیٹیاں بہناں دے نال حضرت صحابہ کچھ لوگ قیدی بنا کے لے آئے بس میں گل مکان لگا بس میرے والے ویکھنا اینا قیدیاں ویچ ایک اللہ والی عورت بھی قیدر ہیں تے بار بار نبی پاک دے یارانوں کہن لگی نا نبی پاک دے یاروں میں تواڈے نبی نو ملنا چاہنی ہوں اینا صحابہ نے پوچھے آ فرمان لگے بلا لیا اے اللہ والی سرکار دے سامنے آئی نا بار بار ویکھی جاندی ہے اے بار بار سرکار دا مکھڑا پاگ تکی جاندی تے ویکھ ویکھ کے آندی نالے اکھاں چے پانی آ گئے نا نالے سرکار دا مکھڑا ویکھ کے کہن لگی آندی ہے میرے ویر محمد درود پاک پڑھ لو سرکار نے حاجی غلام مصطفیٰ صاحب سونے نبی ان کر کے نظران چکیاں اس دے والے ایک کون ہے جن نے مینو آ کے پہلی باران آج ویر کہہ دیتے لوگی تے نبیاں دا امام پیان دے لوگ تے نبیاں دا سردار پیان دے ایک کون ہے جن نے آ کے مینو آج آکھیا میرے ویر محمد اور فیصلہ آبادیاں لفظ ویر چے مٹھاسی بڑی اندے چے پیاری بڑھائنا لفظ ویر نے تا نبی دیاں بیٹیاں بھی روا چھڑیاں حضرت موسیٰ پیغمبر کہن لگے قرآن آندے فاسا کالاہما او دونوں دے بچیاں دے مال نو پانی پہلایا جناب موسیٰ علیہ السلام آکے بیکھیاں نا دو پردہ باہیاں لڑکیاں اپنا مال لے کے ایک سیٹ تے کھڑیاں آکھیا اللہ والیوں اے تسی پانی کیوں نہیں پہلان دیاں اللہ والیاں کہن لگیاں ویرائیہ مسافرہ اے مرد نے اسی عورتاں اے پانی پہلا کے چلے جان گے اسی باپ تے پانی پہلا مانگیاں تے موسیٰ پیغمبر کہن لگے تو آٹا ویرہ کیوں ہی نہیں آیا تو آٹا ویرہ کیوں نہیں آیا اینا اللہ والیاں دے کرنا چے ویر دا نام آیا لفظ ویر آیا نا اینا دیاں اکھاں چے پانی آ گئے اکھاں چے پانی آ گیا کہہ لگیاں اور آئیاں
مسافراں جے ساڈا ویرا ہوندا اج سانو مال چرانا پیندا او کیندا جی کردا میریاں جوان بیٹیاں کام کر گیاں اے تے سارا کچھ مجبوریاں کرا چھڑ دیاں اے لفظ ویر چ مٹھاسی بڑی بندہ پویں بڈھا بھی ہو جائے اپنی بہن دے کرے جائے نا اگوں دروازہ وڑ دیاں نال بہن آندی بسم اللہ کراں میرا ویر آیا بسم اللہ کراں میرا برا آ گیا میرا ویر آ گیا اس ٹائم تھکاوٹاں لے جاندیاں نے جس ٹائم بہن آندی بسم اللہ میرا ویر آ گیا اج سرکار ویکھیا اے کون ہے مینوں بار بار آکھی جاندی اوے ویر محمد سرکار نے نظراں چکیاں آکھیا تسی کون ہو آندی سونیا میں دسنیاں میں کون آندی ہے سن وے ویرا بدر منیرا عالم دیا سردارا میں تیری بین رضائی تے تویں ویر پیارا اوے ویرا میں دسنیاں میں کون نکیاں ہوندیاں ویکھی سی میں تیری شکل پیاری بڑھیاں ہویا کہ ویکھی او ویرا ہون میں تجھی واری سرکار سنیا اے تے میری بہن آ گئی ہے نا اے تے میری بہن شیمہ آ گئی ہون سرکار نے کی سلو کر کے وکھایا اوے موڈیاں تو کمبل لا کے موڈیاں تو کمبل لا کے پاک رسول الہی ہیٹھ مشایا شیمان کارن اوتے ادبانال بٹھائی ان پہن آ جانا تے پرا دے متھے تو واٹی نہیں مردا جڑی کر پر جائی ہے نا جڑی کر پر جائی او برتن توڑ دی پھر دیئے یہ آئی کیوں ہے پہن بوے تے آئے تے سرکار نے کنہ پیار کیتا ہے آکے چنگے پلے حاجی نمازی آپ دی تیاں دے حق ماری جان نبی علیہ السلام سامنے بہ گیا فرمان لگے پہن 10 برا دے بوے تے کیویں آئی ہیں پہن پھر آندی میرے ویر محمد صلی اللہ علیہ وسلم تواڈے صحابہ نے کچھ لوگ قیدی بنائے نے میرے اللہ کے اونا کلیا جا پرانو بڑی لج ہوندی ہے پہن دی سرکار آکھیا میرے صحابیوں کوئی شرط نہیں کوئی ڈیمانڈ نہیں پہن دے منہ سارے قیدی میں چھڑے سارے قیدی رہا فرما دیو قیدی چھڑے نا قیدی بھی کھڑے ہو گئے سامنے پہن بھی سارے نے کلمہ پڑھ کے سارے کلمہ پڑھ کے مسلمان بن گئے آسلو کے پرادہ پہن نال آسلو کے تے آ فرمان لگے نے پہنے میں چاہنا دری تری باقی زندگی ہے نا میرے بوے دے لگا لے پہن کہنے لگی ویر نہیں میں واپس جانا جانی ہوں سرکار نے جان لگے ہیں رضائی پہنے سکی پہن نہیں اور نبی پاک 10 گرے تیاں پہنانوں بویاں تو کیویں ٹورنے سرکار نے جان لگے ہیں 14 اٹھ لدے مال دے سرکار نے آدھی پہن دے اگے لا چھڑے 14 اٹھ لدے مال دے سرکار نے پہن نو دے کے ٹوریا نال غلام بھی دیتے نال سرکار نے نقدی پیسے بھی دیتے اور دسیا دنیا والیانوں کہ پہنا بوے تو ٹوری دا این ٹوری دا یہ تھے پہنان دے حق ماری جان دیو زمین نہ ماری جان دیو جس بندے نے آپ دی بیٹی دا حق مار لیا آپ دی تی دا حق مار لیا اللہ آندہ ہے اندہ میں جنت چو نہ ہی کٹ دیاں گا اندہ جنت چو نہ ہی کٹیا گیا ہے ایک کون ہے ہون نمازاں پڑی جا مسیطے پمیں ہوتے ہی کیتی جا اللہ آندہ ہے میں جنت چو نہ ہی کٹ دیتا ہے حضرت صاحب اولاد دا حق کی ڈنڈی نہیں مارنی اولاد دے درمیان انصاف کرنے بیٹا یا بیٹی اولاد دا اغلا حق کیا اولاد جوان ہو جائیں ان دی شادی کر دیو اور ایوی نال پوچھ لو شادی کرن تو پہلا بیٹا ہوئے یا بیٹی پتر تی میں تیرا رشتہ فلان تھا دے کرن لگا کیا تو راضی ہیں یہ بیٹا بیٹی راضی ہوئے رشتہ تاں کرنے اولاد کو لو پوچھ کے کرنے
زبردستی نہیں کرنی میرے چٹے ایویں آ گئے نے میں کھوتا ہی ہاں ہن تیری پروں بھرا چھڑ دیاں تیری پروں بہن چھڑ دیاں ایویں نہیں کرنا بلکہ اولاد دا حق ہے جی اولاد راضی ہوئے خوش ہوئے تاں شادی کرنی کیونکہ دلیل حدیث پاک جو مل دی سونے نبی آکھیا سی بیٹی فاطمہ تیرا رشتہ میرے یار پوچھن آئے نے ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہما بیٹی راضی ہیں رشتہ کر دیاں تے سیدہ فاطمہ کہنے لگیں ابو جی تسی میرے کو کیوں پوچھی ہے اپنی مرضی نال ہاں کر دینی سی آکھیا بیٹی فاطمہ اصل جے گل لے نہیں تاکہ میں دسن لگا قیامت تک آن والے مسلمانوں کہ بیٹی بیٹا جوان ہوئے رشتہ پوچھ کے کرنے اے بھی اولاد دا حق ہے دعا فرماؤ اللہ ساڑھے پائی عبداللہ دے بچے نو بچی نو اللہ نیک بنا دے نمازی بنا دے اللہ ماں پیندہ فرما بردار بنا دے ٹائم کافی ہو گئی ہے جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق دے اللہ جنہیں تسی آئے ہو اللہ جنہ کو اولاد نہیں اللہ نیک تے صالح اولاد نصیب فرما دے اللہ ایک واری مکہ تو وخال دے تھوڑتے نو کیڑی گل دی کہو سبحان اللہ ہون تے گل موگی سبحان اللہ کہہ دے ہو اللہ ایک واری مدینہ تو وخال دے تھوڑتے نو کیڑی گل دی ٹھنڈ ساڑے بھی کلیجے میں جپا دے تھوڑتے نو کیڑی گل دی رو رو منگام میں روز دعاواں تیرے لکھ لکھ ترلے میں پاواں حال ساڑے تے بھی اللہ کرم کمال دے تھوڑتے نو کیڑی گل دی جنہ راواں تے اللہ تیرے یار قدم ٹکایا اونا گلیاں نو اللہ چمکایا اللہ اونا راواں دا دیدار کرا دے تھوڑتے نو کیڑی گل دی او سمک کے اندر چل دائے زم زم دا پانی کہو سبحان اللہ زم زم دا پانی زم زم دا پانی او سب پانی دی عجب کہانی اللہ سائیاں اینا نو راج راج پلا دے تھوڑتے نو کیڑی گل دی اللہ مالو زار نہیں ساڑے پلے ساڑا وس کوئی نہ چلے ساڑے سوتیاں نصیبانوں جگا دے تھوڑتے نو کیڑی گل دی اللہ اسی تیرے ہوں کے سوالی لئی پھرنے ہاں جولی خالی اللہ خیر اینا ساریاں دی چولی پا دے تھوڑتے نو کیڑی گل دی ایک باری کہو سبحان اللہ بابا جی سعید الفت رحمت اللہ علیہ فیصلہ آبادی نے ایک منظر کا نقشہ کھینچے ہے موتی پرو دیتے کہو سبحان اللہ اللہ استاد جی نے کہ میں نے بندے ٹیلی فون کیتا آندا ہے بھئی آندا حافظ صاحب جڑے شعر پڑھنا توتا بولیا بلا توتا بولدا ہوں چڑی بول دی ہوں جنہوں نہ کو کام لبے وہ ساڑھے ویر پہ آئی جاندا جنہوں کوئی بھی کام نہ ہوئے وہ مولوی دے پکا ٹھکا ویر ہوندہ ہے جنہوں کوئی کام نہ ہوئے وہ طالب علماں دے ویر پہ آندا جنہوں کوئی کام کار نہ ہوئے ویلا ہوئے نہ جڑا وہ مرکز دے مدرسیاں دے ویر ان کو جننے مرضی گلے پنڈاں دیاں پنڈاں سون لو میں کیا چلو او تا نہیں بولدا میں کیا بھی بڑے بڑے علماء سی سون دے ڈے ہو گئے ہیں بھی حجر اسود کسی نے سوال کیتا وہ بولدا ہے تینوں میں نظر آ گیا
بھی جننے جو آکھیا انہوں پوچھ بھی بول ہے میں کو لکھی ہے جنہ جنہیں بابا جی شعر بنایا انہوں پوچھو بلا بول ہے کہ نہیں بول ہے انہوں سارے ساڑھے علماء پڑھ دینے بھی انہوں کسی نے سوال کیتا رنگ ترہ انہا کیوں کالا ہے بلا پتھر بول دے راشد صاحب پتھر بول دے قسم خدا دی کہ بندے نالوں کامی یہ ہے بس مولویاں دے پیچھے پہ جو گڑے کڈو مولویاں دے زندہ سی نا مولانا شریف صاحب الہ آبادی کئیاں نے میرا مطلب اڈیاں ٹوپیاں پا کے اڈے لمبے ٹوپ کیپ پا کے میرا مطلب رمال لے کے اتے رمال دے وٹ بٹ پا کے ضعیف کر دے ایجا کر دے ایجا کر دے اللہ دی قسمیں جنہ کام مولانا شریف صاحب الہ آبادی کر گئے نے صدیاں بعد ہی کوئی ماں جمے کی ہون الہ آبادہ چوک ہون کیوں نہیں بند ہوندہ یقین جانو ہر بڑے تو بڑے خطیب رہے اتھے جمعہ پڑھایا دے کسے دے جمعہ چے بھی بار چوک بند نہیں ہویا ہون جمعے کی ماں صدیاں بعد مولوی شریف جمعے کی صدیاں بعد اور کاری یاسین بلوچ صاحب میں نے کہنے لگے موڑ کھنڈے جلسے دے بیٹھے کہنے لگے بگوی پتر انسان دی قدر دا پتہ مرن تو بعد لگ دے کہنے لگے میں بڑا زور لا کھڑا پر میں اتھے پہنچے ہاں جنہ مطالعہ جنی تحقیق مولانا شریف صاحب کر گئے نے آئی دے کسی عالم دے واسطی گل ہی نہیں کسی عوامی خطیب دے واسطی گل ہی نہیں وہ کتھے پڑ گیا انہیں کسی نبی نے لوہار بنا چھڑے ہے بلوچ صاحب کہنے کسی نبی نے انہیں کی کام کیتا کسی نے کی کیتا کہ یہ مسئلے لب لب کے بیان کر گئے اللہ دعا فرماؤ اللہ انہوں دی قبر تے رحمتہ دا نزول فرمائے اچھی آمین کہہ چھڑو ہون مولانا شریف صاحب رحمہ اللہ ٹور گیا نے اللہ جان دے ہون ولی سن تے ایے سن زندہ سی تے پچھے ویری پیر ہیں انہا قبری واڑ کے سالے ہے قبری واڑ کے الہ آبادی نو پھر جا کے سالے آنے اس بات ہے حکم حاجی صاحب دا میں سنا دینا پر میرے شعر نہیں اے بابا جی سید الفت دے شعر نے استاد جی ایویں فیصلہ آبادی تو آڈے شعر نے بابا جی آندے نے توتا ہس کے چڑینوں کہن لگا آدھے شعر تے سن کے کیا جو سبحان اللہ ایک باری پھر کہو سبحان اللہ توتا ہس کے چڑینوں کہن لگا نچڑیے آنکھیں کھیکن وخا رہی ہیں کنی دیر ہوئی تینوں ویکھ رہے آواں کدے آ رہی ہیں کدے جا رہی ہیں اب بلدیاں لاٹاں تو بھالا بجا لیں گی چونجا پر جو پانی دیاں پا رہی ہیں بلدیاں لاٹاں تے بے قرار ہو کے وانگ ویشنا پھیریاں پا رہی ہیں نی پلیے ذات دی ہو کے کوڑ کرلی جب پہ نال شتیران دے پا رہی ہیں اگوں چڑی بول پیندی آندی سونوے توتیا عقل دیا انے آوے میں کوئی چیخا دیا گئے بجا رہیاں اوندہ کم نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہیاں بابا جی آندے نے عزت کسے دیوے غنا سڑیا کر اصل شیر پلا کندے نے اے آلے استاد جی ایک بابا رہند ہے اور راجوال کتھے یاد ہے مولانا یوسف صاحب رحمت اللہ علیہ مولانا پروفیسر ولی الرحمان ڈاکٹر عبید الرحمان محسن صاحب دے والد محترم کتھوں نہ دا کار ہے نا راجوال ان دے نال ایک نار جاندی بڑی وڈی او نار دے اگاں جا کے چھوٹی ٹاری جی آندی اے بابا اوچ رہندا جی جن نے شعر بنائے نے
اندے نے بابے نے بنائے نے تے سب تو پہلے ہتھے چڑھ گئے نے میرے او بابے نے شیر او بابا چھوٹی جی ٹاری ہے تے بابا بکریاں چراندہ ہے جٹ زمیندار ہے کہ او بابے شیر بنایا جے اللہ جاندہ ہے بابا تا موتی پر ہو گئی ہے تے ایڈے سونیاں گلاں بابا جیاں دینے عزت کسے دیوے غنا سڑیا کر اوے مکان کسے داوے غنا سڑیا کر گڑی کار کسے دیوے غنا سڑیا کر اے کاروبار کسے داوے غنا سڑیا کر نہ ٹھنڈے ہو کے بریا کر نہ ویکھی کم شریکان دے سوکھ ملتے جنال انشاءاللہ باقی پھر کدی سی انشاءاللہ میرے استاد محترم دعا فرمان گے اللہ تعالیٰ سب دانا قبول فرمان